ریاض سیال صاحب، استاد الشعراء میرے دادا استاد جناب لطیف شیدائی صاحب، جناب قاضی محمد افضل صاحب، جناب محترم منظور حسین صفدر صاحب، بالخصوص ساڈے وڈے بھائی عارف خان بلوچ صاحب، جنہاں دا کلام زندگی چ پہلی واری میں سامنے بہہ کے سنیا۔ انہاں دا ناں بڑا سنیا ہی، مہر عارف خان جیوڑی دے حوالے نال۔ اور اج کلام سن کے پتہ لگا کہ مہر ریاض سیال صاحب دا اسلوب، غلام حیدر تاج صاحب دا اسلوب، ریاض حسین شاکر دا اسلوب، واہ، اور مہر الطاف برماڑا صاحب دا اسلوب، جیہڑا اک مثالاں نال شاعری کرن والا اسلوب آہی، او انہاں زندہ رکھیا۔ تے اج میں گزارش کرینا کہ 20 سالاں بعد جے کھڑے ہوئے لدھن نا، تے اسی مڑ کھڑاون افورڈ نہیں کر سکدے۔ ساڈے درمیان ہمیشہ محبتاں ونڈیندے رہن۔ آخر تے بڑا غمگین جیہا شعر انہاں سنایا اپنی بیٹی دے وچھڑن دے حوالے نال۔ تے ایہہ خالق کائنات دے امتحان ہن، اللہ تعالیٰ انہاں نوں صبر دیوے۔ اور ساڈی بیٹی دیاں یاداں تحریم ویلفیئر فاؤنڈیشن دی صورت وچ پنجاب وچ اور جھنگ وچ بہت اچھا کم اس حوالے نال ہو رہیا ہے اور او بچی ساڈی ساڈے درمیان زندہ ہے۔ میں اپنی حاضری دا مڈھ ہک دو مصرعے توں لاونا چاہنا، استاداں توں اجازت نال۔ جملہ جتنے دوست سوشل میڈیا تے، چونکہ ڈپلومیٹک جیہا دور آ گیا، سارا سسٹم ہی نیٹ تے ہو گیا ہے، تے بڑی اچھی گل ہے بھئی چلو جیہڑا اوکھ کر کے مشاعرے پڑھدے آسے ساری رات پالے جھل کے، اس نالوں کمرے چ بیٹھے آں۔ بھائی مظہر شہزاد اور بھائی ذوالکفل صاحب، بھائی عاجز صاحب، غرضاں مگر کہاݨی کارا نگری وچوں۔ واہ۔ واہ، واہ، واہ۔ غرضاں مگر، بھائی رمضان قیصر صاحب، جی۔ جناب عاطف بخاری صاحب، غرضاں مگر کہاݨی کارا نگری وچوں، عیبی کر کے لج دا پہرے دار نہ کڈھیں۔ واہ، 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 واہ۔ واہ۔ میرے واسطے اعزاز کہ مہر صاحب تشریف لے آئے۔ غرضاں مگر کہاݨی کارا نگری وچوں، عیبی کر کے لج دا پہرے دار نہ کڈھیں۔ ہیراں رانجھے ماریں بھاویں جیندے رکھیں۔ واہ، واہ۔ ہیراں رانجھے ماریں بھاویں جیندے رکھیں، قصے وچوں قیدو دا کردار نہ کڈھیں۔ ہائے، ہائے۔ واہ، واہ بھائی عاقب، واہ۔ زندہ باد، زندہ باد۔ بسم اللہ جی۔ بسم اللہ استاد۔ چونکہ اتنی خوبصورت تقریب ہے تے اس دی ترتیب ہی خاص ہونی چاہیدی ہے۔ سبق دے طور تے ہک غزل کہ اوکھا موڑ کہاݨی دا۔ واہ۔ اوکھا موڑ کہاݨی دا، وچھڑن ہاݨ دے ہاݨی دا۔ واہ، واہ۔ اوکھا موڑ کہاݨی دا، وچھڑن ہاݨ دے ہاݨی دا، رجیاں رج کے لٹیا اے، رجیاں رج کے لٹیا اے، جوبن بکھی بھاݨی دا۔ واہ۔ بہت مہربانی۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ واہ عاقب بھائی، واہ۔ بہت مہربانی۔ رجیاں رج کے لٹیا، رجیاں رج کے لٹیا اے، جوبن بکھی بھاݨی دا۔ اور بالخصوص استاد الشعراء مہر ریاض صاحب دی نذر کہ موگھے وائے گئے رتوں دے۔ ہائے، واہ، واہ۔ موگھے وائے گئے رتوں دے۔ ہائے۔ رولا پرتے پاݨی دا۔ بسم اللہ، بسم اللہ۔ بہت شکریہ۔ واہ، واہ۔ دوبارہ، دوبارہ، دوبارہ شعر دوبارہ۔ موگھے وائے گئے رتوں دے۔ واہ۔ رولا پرتے پاݨی دا۔ ویراں رل کے کھادا اے، حصہ بھیݨ نماݨی دا۔ ہائے، ہائے۔ ویراں، بہت نوازش۔ ویراں رل کے کھادا اے، حصہ بھیݨ نماݨی دا۔ جھاکے لتھے پکھواں دے، جھاکے لتھے پکھواں دے، مکا خوف کھپانی دا۔ واہ، واہ۔ بخش دیا۔ واہ، واہ۔ لتھے پکھواں دے۔ واہ، واہ، واہ۔ مکا خوف کھپانی دا۔ شالا مان سلامت رہے عاقب ساجھ پرانی دا۔ واہ، واہ۔ بہت مہربانی استاد جی، بہت مہربانی۔ بہت شکریہ جی۔ واہ۔ او دوبارہ پڑھیا۔ جی، جی، بسم اللہ۔ بابے ہوری آہندے پئے مڑ پڑھیا شعر۔ جی ضرور جناب۔ موگھے واہ گئے رتوں دے، ہائے۔ رولا پرتے پانی دا۔ اور شالا مان سلامت رہے عاقب ساجھ پرانی دا۔ ویراں رل کے کھادا اے حصہ بھین نمانی دا۔ بہت شکریہ۔ بسم اللہ جی۔ ٹھیک ہے ظہیر بھائی، میں ضرور دینا۔ جناب رمضان قیصر صاحب۔ جی، جی، جی۔ باگڑ سرگانا توں تشریف لایا ہے۔ انہاں دا بہت سارا ورک ہے پنجابی ادب واسطے۔ مہربانی جناب۔ اور ساڈے دوروں آئے ہوئے مہمان جناب ملک رضوان صاحب، جیہڑا وادی سون دی خوبصورت دھرتی توں تشریف لایا۔ جملہ احباب دی نذر کہ میں ہنج دے وتر تے گڈیاں اڈیکاں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ جی۔ میں ہنج دے وتر تے گڈیاں اڈیکاں، ابا گت ہو پئیاں وڈیاں اڈیکاں۔ میں ہنج دے وتر تے گڈیاں اڈیکاں۔ واہ۔ ابا گت ہو پئیاں وڈیاں اڈیکاں۔ نماشیں بال کے سدھراں دا ڈیوا۔ نماشیں بال کے سدھراں دا ڈیوا، ٹھرا کے نال رکھ چھڈیاں اڈیکاں۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ نماشیں بال کے سدھراں دا ڈیوا، ہاں۔ ٹھرا کے نال رکھ چھڈیاں اڈیکاں۔ اور سوا کے وچ انا دیساں میں جھوٹے۔ ہاں۔ سوا کے وچ انا دیساں میں جھوٹے، گھگھوٹی وانگ ہن اڈیاں اڈیکاں۔ واہ۔ بسم اللہ۔ گھگھوٹی وانگ ہن اڈیاں اڈیکاں۔ اور بڑے کیتے میں ترلے مڑ نہ ہوئیاں۔ واہ۔ بڑے کیتے میں ترلے مڑ نہ ہوئیاں، جداں ہک تھار توں ٹھڈیاں اڈیکاں۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، عاقب بھائی، واہ، واہ۔ بڑے کیتے میں ترلے مڑ نہ ہوئیاں۔ ہائے، ہائے۔ جداں ہک تھار توں ٹھڈیاں اڈیکاں۔ اور ولا کے دل میں عاقب، ولا کے دل میں عاقب دیہہ نبھایا۔ ہاں۔ ولا کے دل میں عاقب دیہہ نبھایا، سڑیسن رات نوں ہڈیاں اڈیکاں۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ بسم اللہ استاد۔ ہائے۔ ولا کے دل میں عاقب دیہہ نبھایا، سڑیسن رات نوں ہڈیاں اڈیکاں۔ گونگا راجہ تے ڈوری رانی ہے۔ ہائے، واہ۔ گونگا راجہ ڈوری رانی۔ تے ڈوری رانی ہے۔ انھی نگری دی ایہہ کہانی ہے۔ بہت خوب، واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ گونگا راجہ تے ڈوری رانی ہے۔ انھی نگری دی ایہہ کہانی ہے۔ نال کہیں دے مزاج نہیں رلیا۔ نال کہیں دے مزاج نہیں رلیا۔ ساری دھرتی دی خاک چھانی ہے۔ ہائے، ہائے۔ نال کہیں دے مزاج نہیں رلیا۔ ساری دھرتی دی خاک چھانی ہے۔ تے بندہ کی اے جناب، کجھ وی نہیں۔ ہاں۔ بندہ کی اے جناب، کجھ وی۔ کجھ وی نہیں۔ اگ تے مٹی، ہوا تے پانی۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ اگ تے مٹی۔ واہ، واہ۔ ہوا تے پانی ہے۔ بندہ کی اے جناب، کجھ وی نہیں۔ کجھ وی نہیں۔ اگ تے مٹی، ہوا تے پانی اے۔ اور پتر سائیں ہن پیو دی پگڑی دے۔ بالکل، ہاں۔ پتر سائیں ہن پیو دی پگڑی دے۔ سین منجی دی دھی نمانی۔ ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے، ہائے۔ بہت خوب۔ ہائے، ہائے۔ واہ۔ بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ پتر سائیں، پیو دی پگڑی دے، سین منجی دی دھی نمانی اے۔ اور رل کے کھادے نوں ویکھنا عاقب، ریت رہتل دی اے پرانی اے۔ واہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اسے بحر وچ غزل دے ہور دو ترے شعر۔ جی۔ کہ ذہن زر دا غلام نہیں کیتا۔ واہ۔ ذہن زر دا غلام نہیں کیتا، چڑھدے دینہہ نوں سلام نہیں کیتا۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ ذہن زر دا غلام نہیں کیتا، چڑھدے دینہہ نوں سلام نہیں کیتا۔ اور دھکے کھاندا وداں اسے پاروں، دھکے کھاندا وداں اسے پاروں، وقت دا احترام نہیں کیتا۔ بسم اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ، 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 واہ۔ وقت دا احترام نہیں کیتا۔ اور ساقی آہدا اے تینوں چڑھ گئی اے۔ واہ، ہائے۔ ساقی آہدا اے تینوں چڑھ گئی اے، ویلھا حالی تاں جام نہیں کیتا۔ بہت شکریہ۔ ہائے، واہ، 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 واہ۔ ساقی آہدا اے تینوں چڑھ گئی اے، ویلھا حالی تاں جام نہیں کیتا۔ اور تینوں سنگتاں دی گین وچ عاقب۔ ہاں۔ گوہر بھائی، تینوں سنگتاں دی گین وچ عاقب خاص رکھیا اے، عام نہیں کیتا۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ اور چھوٹی بحر اچ میرا، چونکہ استاد بیٹھے، کوشش ایہہ کرنی ہے کہ وقت دی قلت نوں وی ملحوظ خاطر رکھیا جاوے، انہاں نوں سننا ہے۔ بھار ہجراں دا چا لیا اے میں۔ واہ۔ واہ، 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 واہ۔ ہجراں دا چا ہجراں دا چا لیا اے میں، دل نوں پتھر بنا لیا اے میں۔ ہائے، ہائے، ہائے۔ بھار ہجراں دا چا لیا اے میں۔ کیا بات۔ دل نوں پتھر بنا لیا اے میں۔ اور جیہڑا کر کے شکار کھاندا ہا، جیہڑا کر کے شکار کھاندا ہا، باز طعمے تے لا لیا۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ بخاری صاحب، بہت شکریہ۔ بسم اللہ جی، ملک نیاز عباس۔ بہت شکریہ۔ جیہڑا کر کے شکار کھاندا ہا، باز طعمے تے لا لیا اے میں۔ اور ہن تاں عاقب نہ جانگلی آکھو۔ ہاں، واہ، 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 واہ۔ عاقب نہ جانگلی آکھو، اور ہن تاں جنگل وسا لیا۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ عاقب نہ جانگلی آکھو۔ ہائے، ہائے۔ ہن تاں عاقب نہ جانگلی آکھو، ہن تاں جنگل وسا لیا اے میں۔ اور ایہا بحر اگاں چلدے ہاں کہ سکدے دل نوں قرار دتا کر۔ ہاں، ہاں۔ بخاری صاحب تشریف لے آئے، انہاں دی نذر خصوصاً۔ ہائے۔ سکدے دل نوں قرار دتا کر، دس کے اکھیاں نوں ٹھار دتا کر۔ ہائے، ہاں، ہاں۔ واہ، واہ۔ جے توں چاہنا ایں جہان تے عزت۔ قبلہ خالد صاحب۔ جے توں چاہنا ایں جہان تے عزت، آپوں نیویں